طواف کعبہ کرتے ہوئے مرد واسطے کی حکم ہے؟ اکڑ کے چلے نا صفا تے مروہ کے درمیان مرد نو حکم ہے کہ دوڑ لاوے، مسلمان عورت نو کیا کہ جناب تو نہیں دوڑنا کدھر تیرا سطر نہ ننگا ہو جائے۔ میرے یہ دسو کہ جڑی عورت صفا اور مروہ کے درمیان دوڑ نہیں سکتی، جڑی طواف کعبہ کرتے ہوئے رمل نہیں کر سکتی، جس دینو جتنا چھپ کے نماز پڑھے گی اتنا اللہ دے ہاں قبول ہے، جڑا قرآن بھی اچھا نہیں پڑھ سکتی، وہ چھکیوں کے ہاتھ چاہ سکتی، وہ دی شادیوں میں ڈانس کر سکتی۔ فرمایا بندے میں تینوں مٹی تو پیدا کیتا ہے اور پھر میں مٹی دے وچ تینوں بھیجاں گا اور پھر میں مٹی دے وچوں ہی تینوں نکالاں گا۔ ثابت ہو گیا کہ ایدہ اول بھی مٹی ہے اور ایدہ درمیان بھی مٹی ہے، تے مٹی دے وچوں ہی انہوں اللہ نے پھر دوبارہ نکالنا ہے۔ اس واسطے خالق نے فرمایا وَكَيْفَ تَكْفُرُونَ بِاللَّهِ كُنْتُمْ أَمْوَاتًا فَأَحْيَاكُمْ ثُمَّ يُمِيتُكُمْ ثُمَّ يُحْيِيكُمْ ثُمَّ إِلَيْهِ تُرْجَعُونَ۔ تُس کس طرح اللہ دی ذات دا انکار کرو گے کہ تسی موئے سو، میں تو انہوں زندگی عطا کی تھی، تسی مردہ سو، میں تو انہوں زندگی عطا کی تھی، پھر تسی مرو گے، پھر میں تو انہوں زندہ کروں گا۔ ثابت ہو گیا کہ دو موتاں نے تے دو حیاتیاں نے، بندے نے دو باری مرنا ہے، دو باری زندہ ہونا ہے۔ اللہ فرماندہ تسی موئے سو، میں تو انہوں زندگی دیتی۔ اے ماں دا شکم جڑا ہے نا، ماں دا شکم، انہوں محدثین نے برزخ دی صورت دسیا اور قبر دی حالت دسیا ہے۔ فرمایا ایتھے تو مویا سیں، پھر میں تین دنیا تے پیجیا، پھر تین دنیا تے پیجیا۔ فرمایا ذرا غور کرو، یہی وجہ سی کہ میرے اور تواڈے کریم آقا دے چچا جان حضرت عباس رضی اللہ تعالی عنہ حضور دا جدو مہد دا پنگوڑے دا موجزہ دیکھیا تے ویک کے خیال آیا کہ پیارے محمد میں تے ادھو ہی سوچی پہ گیا سا، جدو تواڈا پنگوڑے والا میں موجزہ دیکھیا میں تے ادھو ہی سوچی پہ گیا سا یہ کوئی شان دا مالک ہے۔ عرض کیتی چاچا جی جی آکھو تے میں ایدو اگاں دی گل نہ تو انہوں سنا دیا۔ تے چچے نے عرض کیتی سونیا سناؤ۔ آپ نے فرمایا لوح محفوظ تے جدو قلم چلدا سی نا تے میں ماں اپنی دے پیٹ وچوں دی آواز سندا سا۔ فرمایا جس وقت سورج طلوع ہوندا سی یا چند غروب ہوندا سی تے فرمایا میں او دے چڑھن دی آواز سندا سا اور او دے غروب ہون دی آواز سندا سا۔ محدثین فرماندے نے کہ اگر ایس قبر وچ اے قبر ہے یعنی برزخ ہے، اگر ماں دے شکم وچ کملی والا سماعت کر سکتا ہے تو انہوں مدینے قبر وچ جا کے سماعت کرنا کیڑا مشکل ہے کہ حضور علیہ السلام اور تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم نو شاہ جی قبر وچ جا کے سماعت کرنا کیڑا او دے واسطے مشکل ہے۔ تو اج میرے دوستو عرض کرنا چاہنا موت دے بارے، لوگ کہتے ہیں موت دا میں نہ مٹ جانا، موت دا میں نہ ختم ہو جانا، نہیں، موت دا میں نہ مٹ جانا نہیں، موت دا میں نہ ختم ہو جانا نہیں۔ مٹ جاندے نے او جڑے کفر دی حالت چوندے نے، مٹ جاندے نے او جڑے نفاق دی حالت چوندے نے، مٹ جاندے نے او جڑے شرک دی حالت چوندے نے۔ مومن اج بھی زندہ ہے، کل بھی زندہ ہے، پرسوں بھی زندہ ہے۔ یاد رکھنا مومن جسنو مومن کیا جاندہ ہے وہ اج بھی زندہ ہے اور وہ کل بھی زندہ ہے۔ تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم نے موت دا فلسفہ بیان کر دیا ہویا۔ مدینے والے نے مسلم شریف دی حدیث اندر جدے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ راوی نے ابو صاحب بن حشام بن زہرہ وہ کہندہ کہ میں ابو سعید خدری دے کر گیا ہویا سا، آپ نماز پہ پڑھ دے سن، میں بیٹھا رہا، آپ نماز پڑھ دے رہے، حتیٰ کہ میں ویکھیا کہ نماز دی حالت اندر او نماز دی حالت اندر نے تو میں ویکھیا ایک سپ آیا، میں چاہیا انہوں مار نہ دے ماں، میں اس سپ نو مارنا چاہیا۔ حضرت سعید خدری نے نماز دی حالت ہاتھے لایا، ان کچھ نہ آکھی،
بولو بولو ذرا انہوں کچھ نہ آکھی او نوجوان ہے آپ فارغ ہو کے فرمایا او نوجوان دا ایک کار ہے یہ سپ نے اتھے جانا ہے یہ صحابی پہ کہندہ ہے یہ سپ نے اتھے جانا ہے پھر جناب من خندق کھودی گا رہی ہے مدینہ طیبہ دے اندر صحابی حضور علیہ السلام دے نال خندق پہ کھود دا ہے تے خندق کھود دیا انہوں دلیل آئی کہ میری نمی نمی شادی ہوئی ہے کدی رسول اجازت دے وے تو میں کارنا چلا جاؤں ایک رات دی میں نے حضور علیہ السلام چھٹی عطا فرمان تو میں اپنے کارنا چلا جاؤں بڑا قریب ہو کے ادب نہ لرز کی تھی آقا اجازت ہوئے تو میں کار چلا جاؤں میرے مصطفیٰ نے انج کر کے صحابی نو سر تو لے کے پیران تک ویکھیا ویکھ کے فرمایا تینوں تو نہیں پتا تو تیری موت دا وقت آ گیا میں ٹور دینا تینوں کار چلا جاؤں مصطفیٰ علیہ السلام نے دیکھیا حضور علیہ السلام نے دیکھیا کہ دی موت دا وقت آ گیا ہے عام بندہ تو نہیں جاندہ نبوت دے وارث نے شاجی فرمایا کہ تیری اے نہیں دسیا کہ تیری موت آ گئی ہے فرمایا جا چلا جا جا چلا جا اللہ اکبر حضرت سواد رضی اللہ تعالیٰ نے حضور دے سے ابھی ایک سے ابھی دی بات نہیں حضرت سے ابھی حضرت سواد فرماند نے صفحہ صدیاں اور یہ سن بدر دیاں تے میرا دل کیتا کہ میں نو باطن دی آنکھ نے دسیا کہ تو شہید ہو جانا ہے تے دل کیتا کہ حضور نو جفا نہ مار لواں حضور نو میں کلاوے وچ نہ لے لواں تے عقل کہن لگی صفحہ صدیاں ہون ڈیاں تو کلاوے چ کتھوں لینا ہے عشق کہن لگا جاچ میں دسنا وا تھوڑی جی صف تروڑ دینا تے مصطفیٰ دی ہاتھ وچ سوٹی ہے حضور سوٹی مارن گے تینوں نکیلی سوٹی وجے گی تیری کانڈ ننگی ہوئے گی تے پھر آرام نال سوال کری میں نے جواب سوال کری نا آقا میں نے بدلہ دیو نا تو سب میں نے چھڑی ماری ہے تے جدو کہن گے کہ بدلہ لے تے پھر آکھی میری کانڈ تو کپڑا چکیا تسی بھی چکو پھر جاندی باری تو جفا مار لی تے مورے نبوت نبو سالہ لی جاج تینوں میں دستے جاج میں تینوں دستے بے تو بوسا لے لئی تے جاج میں تینوں دسانگا صحابی نو حضور دے کرم دے نال جڑی باتا نیچو نظر ملی سی نا او دے چھ صحابی نو پتہ لگا کہ میں زندہ نہیں رہنا میں شہید ہو جانا ہے جڑے ویلے حضور علیہ السلام نے فرمایا او بدلہ نہیں لیندہ عرض کی تیا کہا دا تو تیاں دا سمہ بدلہ لینا ہے عرض کی تیا کا بدلہ کی لینا ہے تو اڈے قدمہ چھ بین دے نال جڑی نظر ملی نا باطن دی او دے چھ حضور میں نو پتہ لگا سی میں شہید ہو جانا ہے تو میں کہا ان جاندی باری یار نو کھلاوے چی نہ لے لیں تو مورے نبوت دا بوسا بھی نہ لے لیں یا رسول اللہ میں تیو بہانہ بنایا ہے میں تیو بہانہ بنایا نبی کریم علیہ السلام دی بارگاہ ویسے آبی نے عرض کی تھی میرے پیرے باؤں نے دا نقشہ بیان فرمایا بے ادب کی جانا سار ادب دی تے گئے ادبا تھی وانجے جڑے مڈ قدیم دے کھیڑے آہی کدی نہ تھین دے آئے جڑے مٹی دے آئے اے پھانڈے آہی کدی نہ تھین دے اے کانجے ہو جنا عشق حضور نہیں منگیا میرا کامل باہو ہو گئے دوی جہانی وانجے ہوں صحابی رسول صلی اللہ علیہ وسلم عرض کی تھی آقا اجازت ہوئے تو میں کرو ہو آواں اچھی ذرا کہہ دیو سبحان اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجازت دیو تے آقا میں کرو ہو آواں حضور نے فرمایا جاؤ چلا جا صحابی فرماند نے جدو میں کر گیا تے ویکھیا میری عورت میری زندگی دی ساتھی
گھر دے دروازے تو باہر کھلوتی ہوئی ہے. مینو بڑا غصہ لگا کہ میں رسول کو لا تو دروازے تو باہر کیوں کھلوتی ہوئی ہے؟ کیوں میں صحابی ہاں تے صحابہ دے کار پردہ ہے تے تو میری زندگی دا ساتھی ہو کے تو باہر کیوں کھڑا ہے؟ جلال آ گیا تے تیر کمان وچ پا کے نا دل وچ خیال آیا کہ دے شکم وچ مارنا تے شکم چاک کر دینا. سمجھدار عورت نے آکھیا تیر کمان وچ نہ پا، میں جان کے بننے نہیں آئی، اندر ویکھ کونی. توجہ توجہ بات نہ سننا، اندر ویکھ کونے، میں جان بجھ کے بننے، بولو بولو، میں جان بجھ کے بننے، مینوں بھی پتہ ہے میں صحابی دی بیوی ہاں، میں جان بجھ کے باہر نہیں آئی. شاہ جی صحابی کہندہ ہے میں عورت دے کہن تے جد اندر ہویا تے اندر ایک کالا ناگ دن دناندہ پہ میرے کمرے ویچ بننے نکل کے کہنے لگا اس واسطے باہر آئی ہیں. اس کہا میں ایسے واسطے باہر آئی ہیں، او ہوئی جڑا تیر عورت نو مارنا سی نا، او ہوئی تیر اس سپ نو ماریا تے سپ نو جڑے ویلے ماریا تے سپ تڑفن لگ پیا، تڑف دیا انہیں وار اپنا صحابی تے ڈنگ دا کاری دیتا. ہن ایک پاسے سپ پیا تڑف دا، ایک پاسے صحابی پیا تڑف دا. جا پجا ایک آدمی گیا عرض کیتی یا رسول اللہ فلاں صحابی جڑا تو آڈے نال خندق پہ کھود دا سی، آقا انہوں سپ لڑ گیا ہے. میرے مصطفیٰ نے کوئی دوجی گل نہیں کیتی، فرمایا او دی مغفرت دی دعا کرو. مصطفیٰ فرما رہے نے او دی مغفرت دی دعا کرو. عرض کیتی آقا کی وجہ؟ فرمایا انہوں تے نہیں سی پتا، میں محمد دی نبوت دی نظر کم کر دی سی کہ دی موت دا وقت آ گیا ہے تے میں تے بہانا بڑھا کے گھر بھیجے ہے. انہیں مینوں پوچھ لیا میں گھر چلا جاواں، میں کہا چلا جا، محمد دی نبوت دی نظر ویکھ دی سی انہیں انج فوت ہونا ہے. اگر ایتھے رہندا تے تد بھی درجہ شہادت ملنا سی. اللہ اکبر. پتہ چل گیا کہ میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالیٰ نے وہ علم عطا فرمایا ہے. اس سے واسطے حضور فرما دینی انی اسمع ما لا تسمعون، فرمایا جو کچھ میں سننا تسی نہیں سن دے. فرمایا جو کچھ میں دیکھنا انی ارا ما لا ترون، فرمایا جو کچھ میں دیکھنا وہ تسی نہیں دیکھ دے. فرمایا جو کچھ میں سننا وہ تسی نہیں سن دے. قرآن نے انہوں کیا اینا ما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ. فرمایا کتے تسی وڈے وڈے قلعیاں وچ بھی چلے جاؤ، وڈے وڈے جناب تسی قصر تے محلات وچ بھی چلے جاؤ، جس جگہ تے بھی چلے جاؤ نا موت نے تو انہوں آ کے مل لینا. اس نو شاعر نے شاہ جی کس طرح پیش کیتا. شاعر کہندہ دنیا اتے شادوری آئے بڑے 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 شادور دنیا تے آئے، جدوں ملیا پیغام او موت دا جی، ہر ایک نے بسترے چاڑ چاہے. پیر وارث شاہ صاحب نے بڑا پکیدہ جا انداز اپنی زبان وچ فرمایا جدوں یار دا صدا آ جانا، جدوں یار دا صدا آ جانا، بکلا مار کے کئیاں نے ٹر پینا، بکلا مار کے کئیاں نے ٹر پینا. نبی کریم علیہ السلام
रब ने भी फरमाया तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन कदीर अल्लज़ी खलक़ल मौता वल हयाता लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला। परवरदिगार ने इरशाद फरमाया वो बरकत वाली ज़ात है जिदे दस्ते कुदरत दे अंदर सारे मुल्क ने। अल्लाह फरमाता है अल्लज़ी खलक़ल मौत, फरमाया मैं मौत नू पैदा फरमाया है, फरमाया मैं हयाती नू भी पैदा फरमाया। लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला, ताकि मैं वेखा मेरे कोल कौन अच्छे अमल लैके आउंदा है, कौन मेरे कोल पाकीज़ा अमल लैके आउंदा है। फरमाया मौत और हयात नू मैं इस वास्ते रखिया है, फरमाया मौत मिट जान दा ना नहीं, मेरी सरकार दा फरमान है मौत एक पुल दा ना है, जड़ा पुल क्रॉस करके यार यार नू मिल जाए दा नाम मौत है। तुसी कहोगे कि मैं सैयदना बिलाल हबशी रजी अल्लाह तआला अन्हु आप फरमाने ने जेड़े वेले मेरी मौत दा वक्त करीब आया, मेरी मौत दा वक्त जेड़े वेले करीब आया, मेरी बेगम मेरे कोल बैठी हुई है, हौके मार रही है, सिसकियां पड़ रही है, ज़ारो कतार रो रही है। मैं उन्हें पूछया तू क्यों रोनी है पई? कहन लगी मेरा भी कोई पुत्र हुंदा मैनू अम्मा आख लेंदा, मेरा भी कोई धी हुंदी मैनू मां कह लेंदी, ना मेरा बेटा है ना कोई मेरा पुत्र है ना कोई मेरी धी है, मैनू भी कोई पुकार लेंदा अम्मा जी ते मैं ना रोंदी। बेगम कहदी है मैं बिलाल नू हसदियां वेखिया, मैं पूछया बिलाल मैं ते थोड़ तो रो रही हां, बिलाल तू क्यों मुस्कुराना पिया? उन्हें आख्या मैं इस वास्ते मुस्कुरा रहा वां, मैनू पता है कब्र विच जावांगा, मौत की सख्तियों का मैं इसलिए मुल्तज़िर हूं, सुना है कि कब्र में दीदार होगा। सख्तियों का मैं इसलिए मुल्तज़िर हूं, मौत की सख्तियों का मैं इसलिए मुल्तज़िर हूँ, सुना है कि कब्र में दीदार होगा, सुना है कि कब्र में आए दीदार होगा। हजरत बिलाल हबशी रजी अल्लाह तआला अन्हु आप फरमांदे ने मैं औरत नूं कहा कि मैं मुस्कुरा इस वास्ते रहा वां कि कब्र विच जावांगा। बोलो कब्र विच जावांगा, हुजूर तशरीफ ले आउणगे। बोलो बोलो हुजूर तशरीफ ले आउणगे ते फिर मैं कदमां च गिर जावांगा। ते मैं मुस्कुराना इस वास्ते हाँ कि कब्र साडे महबूब दी दीद दा वेड़ा है, खबर आका तो जहां सल्लल्लाहु अलैहि वसल्लम दी दीद दा वेड़ा है। दोस्तों मैं अर्ज करना पिया खलक़ल मौत वल हयात लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला। हजरत सैयदना उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु जेड़े वेले आप कब्रस्तान दे विचों दी गुजरते सन ना ते आप दी रो रो के दाढ़ी तर हो जाती सी, रो रो के दाढ़ी आप दी तर हो जाती सी। पूछा गया प्यारे उस्मान गनी इन्ना जहन्नम दा जिक्र सुन के तुसी नहीं रोंदे ते कब्रस्तान दे विचों दी गुजर के तुसी इतने दर्द नाल क्यों रोंदे हो? आपने फरमाया कब्र इंसान दी पहली मंजिल है, खबर इंसान दी पहली मंजिल है। मेरे पीरे बाहू ने ओदा तज़किरा फरमाया। आप फरमाते ने ज्यों देखी जानन सार मोया दी
سو جانے جو مردا قبراں دے وچ اننا پانی اوتھے خرچ لڑیں دا گھر دا قبراں دے وچ اننا پانی اوتھے خرچ لڑیں دا گھر دا ایک وچھوڑا او ماں پیو پایا دوجا عذاب قبر دا بخشے ہوئیو جاسل میرا کامل باہو جڑا رب اگے سر تر داہو حضرت سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ آپ جڑے والے قبرستان دے وچوں دی گزر دے سن اللہ اکبر رو رو کے آپ دی داڑھی تر ہو جاندی سی پوچھا گیا حضور اتنے درد نال کیوں روندے ہو فرمایا قبر مومن دی پہلی منزل ہے پہلی جڑا ایتھوں کامیاب ہو گیا او اگامی کامیاب ہو جائے گا موت انسان نو روز پکار کے کہندی ہے بڑی عیش و عشرت نال چلن والیا اے بلڈنگاں وچ بیٹھن والیا محلات دی دنیا وچ چرب نوالے کھا کے وقت گزارن والیا اس صدا وقت ایسا نہیں رہے گا فرمایا ایک دن تنو اس دنیا نو کوچ کر کے تے میدان آخرت دی طرف آنا پوے گا فرمایا اے دنیا ہے اور او دین ہے لفظ گن کے ویہ لو دین دے بھی ہونے ہی نے تے دنیا دے بھی میرے مرشد فرما دینے کہ اے مسلمان غور کر دین تے دنیا دو میں سکیاں پہنا تینو شرع نہیں فرمین دیو فرمایا ذرا غور تے کر کے ویخ اگر دین نال محبت کریں گا اگر رسول کریم صلی اللہ علیہ وسلم دے احکامات تے فرمودات تے اگر تو زندگی بسر کر کے جائیں گا تے پھر موت تے مومن واسطے تحفہ ہے موت تے مومن واسطے تحفہ ہے فرمایا اگر تو عمل کر کے اچھے جائیں گا تے موت تیرا استقبال کرے گی میں عرض کر رہا کہ حضرت سیدنا یعقوب علیہ السلام امام غزالی مکاشفۃ القلوب دی اندر ارشاد فرماندین کہ پہلے وقتاں دی اندر ملک الموت نظر آندا سی جیسا کہ حضرت سیدنا سلیمان پیغمبر علیہ السلام دی کچہری دی اندر ایک آدمی بیٹھا ہے ملک الموت حاضر ہویا تے انہیں انجکوری پر کے اس بندے وال ویکھیا تے نال لسٹ ویکھی کہ اس بندے تے فلانی جگہ تے مرنا ہے اس بندے تے فلانی جگہ تے جا کے مرنا ہے تے ایتھے بیٹھا ہے جد ملک الموت نے گھوری پر کے او دے وال ویکھیا تے او دے تے راشا تاری ہو گیا تے کہتا یا نبی اللہ ہوانو حکم کرو میں نو ہندوستان چھوڑا ہوئے ہنا آپ نے ہوانو حکم فرمایا کیونکہ وہ دی موت دا وقت تھے مقرر سی ہر حالت اندر انسان اس جگہ تے پہنچ جاندہ ہے جتھے وہ دی موت دا وقت مقرر ہوندہ ہے ہر جگہ تو جس جگہ تے بھی بندہ بیٹھا ہوئے یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ فرمایا پاہمیں کتنے مضبوط قلعہ میں بھی بیٹھا ہوئے کوئی بندہ کہے کہ موت میں ملاقات نہیں کرے گی تے بندہ انکار نہیں کر سکتا خالق نے فرمایا قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم فرمایا انسان تو کتنا موت تو فرار ہوئے گا بلاخر موت تیرے نال آپ ہی ملاپ کر لوے گی تیرا لمحہ سفر مسافرہ
بھئی جا کے بات سنیا کرو، یہ بھی سنیا لازم نے. تیرا لمحہ سفر مسافرہ تو تے کلیاں پینا راہ. تیرا لمحہ سفر مسافرہ تو تے کلیاں پینا راہ. تینو دیس نکالا دین گے رل مل کے پین پرا. تینو دیس نکالا دین گے رل مل کے پین پرا. موت موت وچ فرقے. حضرت سیدنا یعقوب علیہ السلام دے کول ملک الموت آیا. آپ نے فرمایا جدو تو میری جان لین آنا نا مینو دس دیں. کیا کیا مینو دس دیں. عرض کیتی حضور کوشش تے کرانگا تو انہوں دسن دی. اور میں بزرگان دین دی نظر دا صدقہ ایک بات ویکھی کہ بعض اہل اللہ حضور دی امت وچ ایسے لوگ آئے نے جنہاں نو موت دی خبر ہو جاندی رہی ہے کہ اساں فلانے ٹائم فلانے دن فلانے وقت. ساڑھے ایک دوستاں وچو دوستی اتاری صاحب قاری اختر حسین قادری او دا ناسی اے اوجلا کلائیں گکھڑ تو اگے بالکل برلب سڑک پنڈے ہن بھی پنڈوں جا کے دریافت کر لو. اس نوجوان دی عادت ہندی سی کہ ربیع الاول ماہ نور شریف دا جدو چند طلوع ہونا انہیں اپنے ہاتھ وچ باری پھڑ لینی بوکر پھڑ لینی جھاڑو پھڑ لینا تے پورے پنڈ دیاں گلیاں صاف کرنی. پورے پنڈ دیاں گلیاں بھی صاف کرنیاں نالے بھی صاف کرنے. تے انہوں نے آخر ایک وقت ایسا آ گیا کہ ٹائیفائڈ بخار ہویا انہوں. تے والدہ محترمہ نو بڑے ادب نہ عرض کردہ اماں جی چڑھ دی جوانی سی 17-18 سال دی تے رج کے سونا سی. ماں نو بلا کے کہنے لگا اماں جی جس محبوب واسطے میں جھاڑو پھیردا رہا جس سونے واسطے میں گلیاں صاف کردا رہا اے کریم آقا میرے کول کھلوتے ہوئے نے. کہ آپ نے فرمایا کہ سوموار نو ظہر دی مؤذن اذان دیندہ ہوئے گا تے تو کلمہ پڑھدا ہوئے گا تیری روح پرواز ہوئے اختر میں تینوں لین آیا. ایک قبل از وقت دور دی بات نہیں ہے. انہیں آکھے شاہ جی کہ ماں نو کہنے لگے کہ جب جوان پتر فوت ہونتے ماما روندیاں نے انہوں نے دکھ ہوندہ ہے اماں تو نہ رومی مینو. بیٹا گل کیا سکے جس آقا واسطے میں جھاڑو پھیردا رہا نا اے حضور میرے سامنے کھلوتے ہیں. ایمانداری نے دسو مسلمانوں جس امتی نو حضور آ کے آکھن وہ دی کڈی خوش نصیبی ہے جنہوں آ کے آکھن میرے آقا کہ میں تینوں لین آیا. ہن ذرا ایک صحابی دا بھی واقعہ سن لو. حضور غزوے وال شاہ جی جا رہے ہیں کی نا شاہ جی صاحبزادہ محمد لیاز شاہ صاحب شاہ کوٹ دے قریب ننکانہ روڈ تے چک نمبر 105 چک وچوں آپ تشریف لے آئے نے. بڑی سعادت سید زادے نے اولاد رسول نے بعد زیارت بھی کرنا. حضور علیہ السلام غزوے تے چلے تے ایک صحابی اٹھ کے کہندا یا رسول اللہ دعا کرو مینوں انہیں تیر وجن انہیں تلواراں وجن انہیں نیزے وجن میں زخمہ نال چور چور ہو جاواں میں زمین تے ڈگ پاواں تے کملی والیا کدی تسی ایک باری پوچھ لو نا تیرا کی حال ہے. کدی تسی ایک باری پوچھ لو نا تیرا. ایدہ ترجمہ میاں محمد بخش صاحب نے اپنی زبان سے کیتا ہے. میاں صاحب فرماتے ہیں خبر میری تے جے میرے مرشد
ہووے ایک واری تیرا پھیرا اے قبر میری تے اے میرے مرشد قبر میری تے اے میرے مرشد ہووے ایک واری تیرا پھیرا ہڈیاں قبر چوں ہڈیاں قبر وچوں نکل کے مجرا کر سن تیرا اچھ گو یار سبحان اللہ قبر میری تھے اے میرے مرشد ہووے جے تیرا پھیرا اے قبر میری تے اے میرے اے مرشد قبر میری تے اے میرے مرشد جے ہووے ایک تیرا پھیرا ہڈیاں قبر دے وچوں نکل کے مجرا کر سن تیرا صحابی رسول عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا دعا فرماؤ انہیں مینو زخم وجن انہیں زخم لگن انہیں تلوارا وجن انہیں نیزے وجن انہیں بلما وجن تلوارا وجن سونیا میں زخمہ نال چور چور ہوا تسی میرے سرانے کھلوتے ہو کدی ایک باری پچھو تیرا کی آلے پچھو تیرا کی آلے سنو نے حضور نے فرمایا صحابہ ہاتھ چکو صحابہ نے ہاتھ اٹھا دیتے حضور نے آکھا کہ یا اللہ کسے ظالم دی تلوار نو نہ وجے کسے بے ایمان دا تیر نو نہ وجے کسے کافر دی تلوار انو نہ وجے صحابی کہندہ سنیا میں کی منگنا وا تسی کی دین دے ہو میری سرکار فرمایا صحابی اتیان نل گل سن لے جگ محمد آیا سکے محمد تیرا آیا سکے فرمایا جگ محمد صلی اللہ علیہ وسلم دا عاشق میں تیرا عاشق ہوں قبر میری تے اے میرے مرشد آیا قبر میری تے اے میرے مرشد قبر میری تے اے میرے مرشد جے ہووے ایک تیرا پھیرا ہڈیاں قبر چوں نکل کے مرشد تے مجرا کر سن تیرا میرے اور تواڈے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا چکو صحابی کہندہ سونے میں کی منگنا تسی کی دین دے ہو آپ نے فرمایا جگ میرا عاشق میں تیرا عاشق میں تینو تڑپ دیا نہیں ویک سکدا اللہ دی شان آپ جی غزوے وال ٹر پہ پہ افضل دے تو غزوے وال ٹرے راوے صحابی نو اینا بخار چڑھ گیا حضور نے پیالے وچ پانی پایا پیالے وچ پانی پایا اپنے ہاتھ نال پانی پایا تے اپنے ہاتھ تے پیالہ چکیا تے جا کے فرمایا اٹھ
اٹھ صحابی نو بخار چڑھیا نبض تے محمد نے ہاتھ رکھیا تے ہاتھ رکھ کے فرمایا تیرا کی حال ہے صحابی نو پتہ لگ گیا جو یار کلو منگیا سی یار نے عطا کر چھڑیا صحابی کہندے نے حضور علیہ السلام نے میری نبض تے ہاتھ رکھیا تے بابا فرید دا ترجمہ کر دینے تے فرمان دینے دکھاں دی میں اس سیج وچھائی دکھاں کیرے پائے آئے ہے دکھاں دی میں اس سیج وچھائی دکھاں دی میں اس سیج وچھائی تے دکھاں کیرے پائے او دکھ مبارک یار فریدہ جنہ دکھاں نے یار ملائے او دی روح پرواز کر گئی ایدہ ناج موت اچھی کہو سبحان اللہ او دی روح پروار کر گئی میری سرکار فرمایا صحابہ جی آقا فرمایا غسل تسی دیو کفن میں دینا یارو کڈا نصیبہ والا صحابی غسل صحابہ نے دیتا کفن حضور نے دیتا ہاں تے جدو کفن دیاں تنیاں بدیاں میاں افضل صاحب ضرور عاشق آندہ ہوئے گا انج نین کھولے ہونگے انج نین کھولے ہونگے اللہ دی قسمیں تسی تے دور دیاں گلہ کر دیو تے نبی دے غلام دی گل کرنا آؤ میں تو انہوں گل سنانا علامہ مولانا عبدالکریم چشتی رحمت اللہ علیہ خانگاہ ڈوگرہ شریف والے جاؤ اجوی جا کے دریافت کر لو آپ نو مولانا چشتی صاحب رحمت اللہ علیہ اکرم چشتی صاحب کالے کی منڈی والے اور تین آپ دے شگرد سن غسل دے رہے سن آپ فرماتے نے دوران غسل ساڑھے استادہ نے تین واری اکھاں کھول کے ویکھیا دور دی بات نہیں ہے جا کے دریافت کر لو خانگاہ ڈوگرہ شریف چوں تین واری آپ نے اکھاں کھول کے اچھا چلو چھڑو ساڑھے پاکستان دا عظیم مفکر تے مجاہد ملت تے سید زادہ اولاد بطول نسل رسول علامہ پیر سید شبیر حسین شاہ صاحب نقوی حسینی رحمت اللہ علیہ آپ بھی غسل دے درمیان دو واری مسکرائے نے ساری کیوں مسکرائے نے موت کی سختیوں کا اس لیے منتظر ہوں سنا ہے کہ قبر میں دیدار ہوگا حضرات محترم صحابی رسول صلی اللہ علیہ وسلم نو غسل صحابہ نے دیتا اور غسل صحابہ نے دیتا میں تو انو اگے بھی گل سنا چکے آواں میدان احد دی اندر آج بھی چلے جاؤ مدینہ طیبہ میرے دوستو تھے مسجد بن دیئے پئی حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ دے قریب جتھے آپ احد وچ دفن نے اتھے مسجد پہ بن دیئے جناب حکومت وقت نے کرین لائی تے جناب تھلے مٹی کھودن لگ پہ کیونکہ پتھریلی زمین پتھری پتھر نے پہاڑی پہاڑ نے اندے نے رب دی شان انج ٹپا ماریا تے صحابی رسول دی لاش برآمد ہو گئی 1400 سال دے بعد نہ کفن کو جو ہے نہ وجود نو کو جو ہے ایتھے تیر وجہ ہویا صحابی دا ہاتھ بھی ہوتا ہی ہے حضرت جی انج تیر وجہ شاہ جی
ایتھے ہاتھ چکیا منڈا مدینہ طیبہ وچ اجے بھی زندہ ہے کہندا جڑا میں اکھی ویکھ کے آیا ہوں صحابی دا ہاتھ پراں کیتا خون جاری ہو گیا مسلمانوں غور کرو جدے کلمہ پڑھنے والے مردے نہیں رڑدے نہیں مکدے نہیں پھر محمد دی شان دا کیا کہنا انہوں جنت البقیع دی اندر فوراً دفن کر دیتا گیا شمیم میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا شمیم میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا صحابی دا جنازہ چکیا گیا بولو 15ویں صدی دا عاشق جدا نام عبد الرحمن عامر چیمہ سارے کہہ دے سبحان اللہ اچھی بولو جٹان دا پتر تے جٹان دے کار پیدا ہونا لا ہیں پتہ نہیں عشق کدوں لگ گیا پتہ نہیں کیویں عشق لگ گیا اے عامر عبد الرحمن چیمہ او ساروں کی جتھے دے داد کے نے ہیں نان کے حفص آباد گڑی اوانچ نے رہائش اے ساروں کے آن دی اندر پروفیسر نذیر حسین صاحب دا بیٹا ہے تے چوکے چ بیٹھے دے چاچے دا پتر بھی بیٹھا ہے جنازہ لنگیا ایک بچے دا تے دوویں پرا چاچے بابے دے بیٹھے سن وہ منڈا اجے بھی زندہ ہے اس چوکے چ میں بھی بیٹھ کے دی سیرت پڑھن واسطے سنن واسطے گیا ساں میں دے چاچے دے پتر نو عمران نو ہی پوچھا بیٹا چیمیاں دے پتراں وچوں کوئی انج دا پتر ہو سکا جی نہ جمنا ہے تے نہ ہونا ہے چیمیاں دی تاریخ اندر اے ہو جا سونا پتر خلیق شفیق مہربان بچپن تو ہی سلائی تائیں دیاں ایسیاں سن کہندہ جنازہ گزریا تے بچے دا جنازہ سی 12-14 آدمی جنازے وچ شامل سن تے ویک کے کہندہ ہے آپ بھائی جنازہ ہے انہیں آکھیا ہاں جنازہ ہے اس سکے بھی کوئی جنازہ اس سکے جنازہ تے جنازہ یہ پاہمیں بچے دا ہوئے تے پاہمیں وڈے دا ہوئے اجے پتہ بھی نہیں کہ شہید ہونا ہے کہ نہیں ہونا عاشق شہادت دی انگل چکے سینے تے رکھ کے کہنے لگا گل سنو چاچے دیا پترا اے تے جنازہ جنازے دی گل کرنے کدی غریبہ دا جنازہ نکلیا تے پھر ویکھی جنازہ کنوں کہندے نے جنازہ کنوں کہندے کدی غریبہ دا مسکینہ دا جنازہ نکلیا پھر ساروں کی دی سرزمین اندر لوگوں نے دیکھیا اس عاشق دا جنازہ کس طرح نکلیا پھر اس چاچے دے پتر نے بھی ویکھیا کہ جنازہ کس طرح دا نکلدا ہے ایویں غازی علم دین نے پتیجہ دا جنازہ پڑھ کے مولانا تاج دین دی میت دے کول کھلو کے آکھیا کاش کملی والیا میرا بھی یہ جنازہ نکلے جویں مولوی تاج دین عاشق رسول دا جنازہ نکلے ہے میں بھی اپنے بختہ تے ناز کرانگا جدو مرانگا تے کوئی آکھے کہ محمد دی عاشق دا جنازہ جا رہے ہیں جنازہ جا رہے ہیں جو سبحان اللہ ایدہ نہ مرنا ایدہ نہ جینا ہاں جڑے ویلے عاشق دا جنازہ نکلیا میری سرکار کدی پباں پار کدی اڈیاں پار صحابہ نے عرض کی تھی آقا نہ تے راشے سونیا راشتے نہ ہے ہی کوئی نہیں تسی کدی اڈیاں پار تے پباں پار ٹر دے کیوں فرمایا صحابہ تہان نہ گل سن لو میرے عاشق دا جنازہ جا رہا ہے فرشتے نے کو زمین تے آگے نے محمد نو ٹرن دی جگہ کوئی نہیں مل دی واسطے جگہ کوئی نہیں پہ مل دی دوستو مرنا تے ہر کسے ہی ہے کیوں بھی بولو مرنا تے ہر کسے ہی ہے
حضرت یعقوب علیہ السلام نے ملک الموت نو بڑے پیار نہ پوچھیا کہ جدو تو چنگے بندے دی روح پرواز کرنا تے کیڑی شکل لینا ہے؟ حضرت یعقوب فرماندے نے میرے کل جدو ملک الموت ایڈی سونی شکل لے کے آیا تے میں چاہ نال کہنا رب نو جنت دین دی لوڑ کو نہیں تینوں ہی بخا چھڑے ایڈا سونا پھر آپ نے فرمایا جدو تو غلط آدمی دی بد آدمی دی روح پرواز کرنا ہونا ہے پھر کیڑی شکل لے کے ہونا ہے؟ تو اتنی ڈرونی شکل حضرت یعقوب علیہ السلام نے فرمایا میں انہوں ویکھ کے کیا مالکہ تینوں جہنم دین دی لوڑ کوئی نہیں اے ہوئی بڑا ہے اے ہوئی بڑا ہے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا میرا تیرا پیار تے بڑا ہے پر آن لگیا میں نو دسی قرآن کہندہ وَإِذْ حَضَرَ یعقوب الموت جدو موت دا ٹائم یعقوب دا آیا تے ملک الموت آ گیا آپ نے فرمایا چنگا سجن نکلے تو آکھیا سی میں دساں گا اس آکھیا ضرور ترائے واری تے وارننگ دیتی ہے اجے بھی رولا ہے ترائے واری تے وارننگ دیتی ہے میں اجے بھی رولا ہے بھائی اعظم صاحب بڑے آرام نال پیغمبر نے فرمایا کہ میں عرض کی تھی پہلی تے وارننگ ایسی کہ کالیاں تو چٹے آئے پہلی وارننگ ایسی اور دوسری وارننگ ایسی کہ صحت تو بیماری آئی پھر پتر دے غم وچ روندے رہے ہیں دار الحزن وہ غم والا گھر تساں بنایا تے روندے رہے 40 سال تے ہن تریجی باری میں آ گیا اجے بھی وارننگ کوئی نہیں اجے بھی میں دسیا کوئی نہیں میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے جونا جونا اے سب جگ آکھے موت کھڑی سر اتے تیرے جے لکھ حسین یو سجنا تے خاک اندر رل ستے حضرات محترم اگر اس خاک نو اکسیر بنانا چاہتے ہو اللہ فرماندہ توڑا اول بھی مٹی ہے اور توڑا درمیان بھی مٹی ہے تو انو کڑاں گا بھی مٹی وچوئی تو مٹی چھاندہ آخر انسان مٹی ہو جاندہ ہے کیوں بھائی انجھے یہ فرمایا اگر ایس مٹی نو تو عشق رسول دی مٹی وچ گو کے لے گئے ہو اگر ایس مٹی نو تو عشق رسول دی مٹی وچ گو کے لے گئے ہو تے فرمایا پھر تینو ایٹھلی مٹی نے کی کہنا نا تینو اے ان بارشاں نہیں ہوئیاں پچھلے دناچ ہوئیاں نے انہاں بارشاں دے وچ بڑیاں قبریں بیٹھیاں نے اے سیخم پنڈ جناب تھے ترم کوٹ دے قریب ایک پنڈ ہے اتھے جناب 7 سال دی میہ سی جڑی زار ہوئی کیوں جی آف جی اتھے چھ خوشبو دے ہلے آئے تے لوکاں آکھے پتہ نہیں یہ کون ہے انہاں ویکھیا تے دعوت اسلامی دا نوجوان جڑا زندگی وچ محمد عربی تے درود و سلام پڑھدا رہا تے 7 سال دے بعد نہ دے کچھ کفن ہوئے ہیں نہ دی کوئی میت نہ ہوئے ہیں تے جی ہونا حضور دے نوکران دا یہ حال ہے اگر میں اور تسی موت دا خوف رکھ کے مصطفیٰ علیہ السلام تے درود و سلام پڑھ کے اگر آرام کرانگے وکھو سادی جی گل دستیاں جڑا لاہور دے فٹ پاس تے کھلو کے اندر کجرانا انہیں ستیاں بھی کجرانا ہی کرنا ناراض ہو گئے ہو تے جڑا لاہور دے اڈے تے کھلو کے کہندا لاہور ہے انہیں ستیاں بھی لاہور ہی کرنا ہے انجھے ہی ہے نا تے جے ستیاں پہ درود پڑھتا سمیں گا یا مکے ہوئے گا یا مدینے ہوئے گا یا مکہ پاک ہوئے گا یا مدینہ پاک ہوئے گا یا مرشد دے ڈیرے تے ہوئے گا یا پاک لوکا نالوں دا تعلق ہوئے گا تو حضرات محترم دل وچ یاد میرے آقا نے فرمایا موت نو یاد کرو کیونکہ موت لذات نو دور کر دیئے فرمایا جڑا موت دا خوف رکھے گا ہر ویلے کثرت موت نو یاد کرے گا میرے اللہ جنن شیگر پھپھو جی ہوندے سن ہے سن ہوئی تہجد دے بڑے پابند میں اکھاں نال ویکھیا پوری زندگی انہیں دی تہجد میں قضا نہیں ویکھی بچپن تو لگا سے ویکھن انہیں جدوں مینوں ملنا تے مینوں آکھنا مشتاق
کیونکہ پھپھڑ سن لاڑ نہ کہنا کدی حافظ بول لینا کدی مولوی کہہ دینا مینوں کہندے یار مینوں موت دا بڑا ڈر ہے میرا کی بنے گا قبر وچ میں ہس کے نا ایک بڑی واری جدوں بہنا انہاں گل ہی کرنی یار میرا قبر وچ کی بنے گا میں ایک دن ہس کے آکھیا پھپھو جی تانوں کسے پوچھنا ہی نہیں تانوں کسے پوچھنا ہی نہیں میں ذہنی طور تے پریشان ہویا کہ گل تے میں درویش نہ کر بیٹھا تے نال آپ نے فرمایا جنازہ تو میرا پڑھانا آ کے میں کہ میں مسافر آدمی ہاں کرے کتھے ہونا تے ہس کے کہنے لگے جس دن میں مرنا تو گھر آ جانا واللہ باللہ ممبر رسول تے بیٹھا ہوں بھی وہ پتر زندہ نے ہاں جی پرا میرے پھپھی زاد بھائی زندہ نے میرے پھپھڑ نے فرمایا جس دن میں مرنا تو گھر آ جانا ہے میرا دن دا جلسہ سی کھوار جیلم رات دا جلسہ سی نال ہی ایک جگہ تے دن دا جلسہ ہو گیا رات دا جلسہ ملتوی ہو گیا میں واپس آیا چھوٹا بھائی میرے کول ہوندا سی میں انہوں پوچھیا ہاں پنڈ گیا ایسا سنا کی حال ہے اس نے کہا جی پھپھڑ صاحب رات دے مسافر نے ہاں جی فجر دیاں اذاناں ہوئیاں تے میرا عزیز ایک آ گیا انہیں آکھیا جی بزرگ فوت ہو گئے نے تے جنازے گاہ چ اسی کھڑے ہوئے ساڈے پنڈ دے استاد سن ناظرے دے مولانا اکبر صاحب نقشبندی رحمت اللہ علیہ پردہ کر گئے تو میں کہ جنازہ تے انہیں ہی پڑھانا ہے نا میرے پھپھی زاد بھائی ہن بھی جیوندا ہے انہیں مینوں باہوں پھڑ کے کیا والد نے کیا سی میرا او دا وعدہ ہے میرا او دا وعدہ ہے کہ جس دن میں مرنا ہے جنازہ تو پڑھانا ہے انہیں مینوں آکھیا سی کہ میں مسافر آدمی ہاں تو میں کیویں پہنچاں گا تو انہیں ہس کے فرمایا سی بچڑا جس دن میں مرنا تو آ جانا بہرحال میرا عرض کرنے دا مقصد ہے کہ اگر انسان دی نیک نیتی ہوئے نیک نیتی ہوئے اسی ایک جگہ دے گئے تو شکرگڑھ دا علاقہ سی وہ مائی صاحبہ دی شکرگڑھ دی زبان سی وہ بار بار آکے پلا ہوئے مولوی ماں مرانگی تو میرا جنازہ پڑھا جائیں میں مرانگی تو میرا جنازہ میں ہس کے آکھیا ماں جی سبب نال آیا ہونا ہی مر لو ہونا ہی پڑھا شاید خرے پھر موقع ملے یا نہ ملے تو میرے دوستو بڑی اچھی بات ہے کہ اگر انسان میں اگے بھی تو انہوں ماشاءاللہ تکلیف دینا ہونا تو اج بھی میرا دل کردہ ہے پچھلا جمعہ میں پڑھایا ہے میاں محمد بخش دی سیرت تے اے کیسٹ میرے کل موجود ہے جن نے نہیں بھی نہ کھڑنی آج کھڑے ہو تاکہ تو انہوں پتہ لگے کہ اس فقیر دی ماشاءاللہ ہاں جی اے ماسٹر صاحب نے آئے نے جناب ساڑھے کل شدرے تو ہاں جی انہاں والے بھی تیار رکھے ہو خرم شہزاد کل سٹال تے میاں محمد بخش صاحب دی سیرت لگی ہوئی انہوں بھی لے لینا اے جناب مدت ہاتھوں پوری ادھی صدی تو رضائے مصطفیٰ ہاں جی رضائے مصطفیٰ رسالہ چھپتا ہے بھئی اٹھنا نہیں ذرا 2 منٹ بیٹھ جاؤ 2 منٹ صرف 2 منٹ زیادہ نہیں مہربانی تو اڈی اللہ برکت عطا فرمائے مسجد دا بل جڑا نا وہ رب دے فضل و کرم نہ بڑے بڑے نہ بڑے مسجد دا بل بہت وسیع آ گیا ہے تے میں اپنی طرفوں بھی 500 روپیہ مسجد واسطے بل چ پیش کرنا اپنی طرفوں لیا بیٹا من دے دے 500 روپیہ میری طرفوں بل وچ لے لو تے جلدی جلدی کر کے 1000 1200 500 جلدی جلدی کر کے اٹھ کے نا 10 12 بندے اٹھ بو تاکہ لمحہ کام ہی نہ ہوئے